کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا، دو دن کی یہ زندگی، دو دن کی یہ زندگی ہے، جو کرنا ہے ابھی کر لے۔ یہ دنیا آنی جانی ہے، ابھی کر لے جو کرنا ہے۔ کہاں دوست اور بھائی، یہ کیسی الفت دنیا ہے، یہ سب آگ پانی ہے، جو کرنا ہے ابھی کر لے۔ یہ ڈلتی چھاں ہے تیری جوانی، یہ ڈلتی چھاں ہے تیری جوانی اور تیری خوشحالی، یہ دو دن کی جوانی ہے، جو کرنا ہے ابھی کر لے۔ گیا جو وقت تیرے ہاتھ سے پھر نہ آئے گا، گیا جو وقت تیرے ہاتھ سے وہ پھر نہ آئے گا، وہ وقت بہت کم ہے، جو کرنا ہے ابھی کر لے۔ تیرے اسلاف نے زور عمل سے دی بدل دنیا، انہی کی تو نشانی ہے، جو کرنا ہے ابھی کر لے۔ نصیب عمل تو میرے پیغام عمل کو سن لے، یہی راز ہے کرنا ہے جو ابھی کر لے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، تعریف کبریائی، وڈیائی، حاجت روائی، مشکل کشائی اللہ وحدہ لا شریک واسطے خاص ہے۔ درود و سلام آقا دو جہان پیغمبر زمان سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے، قابل قدر اور قابل ذی وقار میرے عزیز دوستوں اور میرے بزرگوں، نہایت ہی واجب الاحترام میری اسلامی روحانی ماں اور بہنوں، اس مالک دا بہت بڑا انعام اور بہت بڑا شکر ہے جس مالک نے سانو اس قیمتی ٹائم خطبہ جمعہ اندر آنے دی توفیق نصیب فرمائی۔ اے جمعہ دا ٹائم انتہائی مختصر اور بڑا قیمتی ٹائم ہوتا ہے۔ یہ سارے دنوں دا، سارے دن ساریاں راتاں میرے مالک دیاں نے، لیکن سارے دنوں دا خلاصہ، سارے دنوں دا سردار جمعۃ المبارک دا دن، اور اس سارے دن دا خلاصہ جدوں خطبہ شروع ہوتا ہے اس تو لے کے آخری بات تک، یہ ٹائم انتہائی قیمتی اللہ دی رحمت ہوتا ہے۔ اللہ تعالیٰ کو دعا ہے کہ اللہ سب دی حاضری
اللہ تعالیٰ آپ دی رحمت نہ قبول فرمائے۔ آج دے اس قیمتی خطبہ جمعہ اندر بڑے بڑے میرے دوست اور بڑے بڑے بزرگ تشریف لے آئے نے، میری ماں پہنا بھی اس بات میں سماعت فرما رہی ہیں۔ آج میں اس قیمتی خطبہ جمعہ دے اندر میں ایک بہت بڑی اہم بات، ایک بہت بڑی فکر والی بات او بات کیے فکر آخرت۔ جس بندے نو آخرت دی فکر لگ جائے وہ بندہ اپنا وقت ضائع نہیں کرتا۔ جس بندے نو اپنی آخرت دی فکر لگ جائے وہ اپنا ماں ضائع نہیں کرتا، اپنی جوانی ضائع نہیں کرتا، اپنا وقت ضائع نہیں کرتا، چونکہ اس نو پتہ ہے کہ آخر اے زندگی چند دن دی زندگی ہے اور اگلی زندگی بڑی ہمیشہ والی زندگی ہے۔ چند دن دی زندگی وچ رہ کے اللہ سانو ہمیشہ والی زندگی دی اللہ پیاری دی توفیق نصیب فرما دے۔ قابل قدر اور قابل ذی وقار کتنی بڑی عظیم بات ہے۔ پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی دے انج کر کے موڈے دے ہاتھ رکھ دینا ایک بات فرمائی۔ آپ فرماندے نے کون فی الدنیا کأنکا غریب او عابر سبیل۔ آمینہ دے لال اپنے پیارے یار پیارے صحابی نو بات فرما رہے نے اینج کر کے بڑی شفقت بھرے ہاتھ آمینہ دے لال اپنے صحابی دے کندھے مبارک دے رکھ دینے۔ آپ فرماندے نے اے میرے صحابی دنیا تے انج کر کے رہ جویں کوئی مسافر اوندا سفر بڑا لمبا تے جدوں سفر جاری کر دیتا ایک جگہ تے تھک گیا تے پھر آرام نال نہیں سوندا بلکہ تھوڑی جی دیر سون کے تے پھر چل جاندا ہے، لمبی تان کے نہیں سوندا، اس واسطے کہ وقت تھوڑا ہے تے سفر بڑا لمبا ہے۔ اے دنیا دی مثال ہے، اللہ سانو اے مختصر جے قیمتی ٹائم نو اللہ تعالیٰ ساڈے واسطے بہتر بنا دے۔ دل لگا کے سماعت کر دو، فکر آخرت دی بات ہے میرے ویر۔ اے موت اس قرآن دی آیت نو غور نال سن لے آجے کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا، چھوٹا ہوئے یا بڑا ہوئے، بزرگ ہوئے یا نوجوان ہوئے، ماں ہوئے یا باپ ہوئے، برا ہوئے یا اچھا ہوئے، زندگی سے پہلے نظر مار کے دیکھ لیں اس جہان تے بڑے بڑے اچھے بھی انسان آئے نے، بڑے بڑے قیمتی بھی انسان آئے نے، اور اس فانی جہان تے بڑے بڑے ظالم بھی لوگ آئے نے، لیکن میرے ویر کسے نو ہمیشہ نہیں، میرے ویر کافر بھی ظالم بھی چلے گئے نے، اس جیسے نمرود جیسے ذلیل ہو کے چلے گئے، قارون جیسے ذلیل ہو کے دنیا تو چلے گئے نے، جننے بھی رب دے دشمن آئے نے سارے ذلیل ہو کے چلے گئے نے۔ کل نفس ذائقۃ الموت، اچھے انسان بڑے آئے نے میرے ویر۔ بڑی بات میں عرض کر رہے ہوں، حضرت آدم آئے اس فانی جہاں تے او بھی چلے گئے، حضرت نوح اللہ دے برگزیدہ پیغمبر آئے تے آخر او بھی چلے گئے، موسیٰ کلیم اللہ آئے او بھی چلے گئے، میرے ابراہیم آئے او بھی چلے
چلے گئے، موسیٰ کلیم اللہ آئے او بھی چلے گئے، یوسف نبی آئے او بھی چلے گئے، یعقوب نبی آئے او بھی چلے گئے، جو بھی آئے اس فانی جہان تے ہمیشہ واسطے نہیں بلکہ جان واسطے آئے، ہمیشہ رہن والی ایکو میرے اللہ دی ذات جڑی ہمیشہ باقی ہے، کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ سارا جہان فانی ہے، ایکو میرے اللہ دی ذاتی باقی رہن والی ہے۔ میرے ویر سنو میرے محبوب دا فرمان، ایک موقع تے آمینہ لال فرماندے نے، اے میرے صحابہ اس موت نو یاد کرو جیڑی موت تہاڈیاں لذتاں تے خوشیاں نو توڑ دین والی ہے، تہاڈیاں خوشیاں نو غمیاں وچ تبدیل کر دینے والی، اس موت نو ہمیشہ یاد رکھو جیڑیاں جدائیاں پا دینے والی، اے جدائی برحق ہے، اس جدائی تو نہ کوئی نبی بچ سکے ہے، نہ کوئی انسان عام ہی بچ سکے ہے۔ پتہ چلے اے اللہ دا وعدہ سچا اور برحق ہے، اور کئی میرے بھائی اس موت تو بڑے دور نے اور بڑے نسن دے پروگرام بناندے نے، لیکن اللہ دا وعدہ ہے، اللہ اپنے محبوب نو فرما رہے نے، سونے اپنی پیاری نبوت والی زبان جو اعلان فرما دیو، قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب، قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم، جس موتوں تسی چھپ دے پھر دے ہو، جس موتوں بچن دے پروگرام بنان دے ہو، اے موت ہر حال وچ تانوں مل کے ہی روے گی۔ میرے ویر موت دی تیاری اور موت دی فکر میرے ویر بہت انتہائی ضرورت ہے، اور میرے محبوب فرماندے نے، اور موت نو انسان گناہاں دی وجہ تو اے نہ دل سخت ہو گیا ہے، بندے نو موت دی فکر ہی کوئی نہیں۔ جا میرے نبی دی زندگی دا مطالعہ کر کے وے، میرے فاروق دی زندگی دا مطالعہ کر کے وے، ایک دن میرے ابو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عشاء دی نماز تو بعد نماز پڑھ کے سجدے جے گر جاندے نے، اور پھر سر اٹھاندے نے، پھر سجدے اندر گر جاندے نے، موت دی فکر کر کے روئی جا رہے نے۔ میرے ویر اے کون اے بندے سمجھے کہ شاید موت وڈیریاں نو یا بزرگاں نو آئے گی، اجے میں تے جواناں چلو شاید وڈیرا ہوواں گا پھر مینو موت آئے گی، نانا میرے ویران ایتھے چون جنازے گبروان دے، ایتھے چون بابا جی محمد حسین شیخ پوری قید اللہ قبر روشن فرمائے، بڑی بات سمجھیں آندے نے، ایتھے چون جنازے قبروان دے، گل پین لباس فقیران دا، سونے سونے تے من مونے جرے وے کے آن پکھ جاوے، ان قبروں وچ ستے نے شکل چیتے نہ آوے۔ بابا جی لکھوی رحمت اللہ علیہ بڑی قیمتی نصیحت والی بات کر گئے نے، آندے نبی ولی اور عالم فاضل تے
गुजरे जंग चंगेरे शागिर्दां और बुरे भले सब कीते ने कबरी डेरे। मेरे वीर ए मौत वाला मसला, मेरे वीर ए जुदाई बरहक मैनू याद आया हजरत इब्राहीम मेरे महबूब दे छोटे जै बेटे ने इंज करके मेरे नबी दी गोद अंदर ही आखिरी हिचकियां भर रहे ने, आखिरी हिचकियां भर रहे ने मेरे नबी दी गोद अंदर। पता चलिया किते बाप नू बेटे दियां जुदाइयां ने, किते बेटे अपने बाप नू जुदाइयां दे के जा रहे ने, किते वालि〜अपने प्यारी औलाद बेटे बेटियां नू जुदाइयां दे के जा रहे ने, किते वालिदैन अपने प्यारे नू जुदाइयां दे के जा रहे ने। ऐ मेरे नबी दा बेटा जिन्ने बेटे दी जुदाई विच आमिना दे लाल नू भी रोवा दिता, अपनी गोदी विच पकड़े ते आखिरी हिचकियां भर रहे ने। हजरत अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह ताला अन्हु मेरे नबी दे चेहरे नू वेंदे पैने, मेरे महबूब दे अखां विचों आंसू जारी हो गए ने। आप फरमांदे ने सोहणिया तुसी ते रोने तो मना फरमाया, तुसी क्यों रो रहे हो? आप फरमांदे ने ए रोना मुहब्बत दा रोना, ए रोना दिल दे गम दा रोना, ए रहमत बाप और बेटे दी जुदाई, ए रहमत दा रोना। इंज करके बेटा गोदी अंदर पकड़े आंदे ने बेटे तेरी जुदाई ने मैनू परेशान कर दिता, तेरे गम ने मैनू परेशान ही कर दिता। सोनिया बेटे लेकिन मेरे अल्लाह दियां मर्जियां ने, मेरे अल्लाह दे फैसले ने, मैं अपने अल्लाह दे फैसले ते राजी हाँ। और इत्थे बस नहीं, हजरत ज़ैनब मेरे नबी दी प्यारी बेटी इन्हां दा बेटा है ते ए आखिरी हिचकियां भर रहे हैं ते हजरत ज़ैनब ने जल्दी पैगाम देता जाओ मेरे अब्बू जी नू कह दिओ जरा जल्दी ना मेरे घर तशरीफ ले आओ। ते आप फरमांदे ने जाओ पैगाम दे दिओ सबर करे देन वाला भी अल्लाह, दिल जान वाला भी मेरा अल्लाह। आखिर मां सी ते बड़ा ही गम आया, मां ने फिर पैगाम देता जान वाला गया मेरे अब्बू जी नू कसम पा के कह दिओ जल्दी आओ मेरे बेटा आखिरी हिचकियां भर रहे हैं। आमिना दे लाल जल्दी आए ने, हजरत साद बिन अबी वकास भी नाल ने, हजरत मुआज बिन जबर रज़ी अल्लाह ताला और दीगर सहाबा नाल आए ने। ते मेरे महबूब ने अपनी गोदी च उठाया ते नाले मेरे महबूब दी अखां विचों आंसू जारी ने। मेरे वीर जुदाई पैन लगी है, सियापी फरमांदे सोने तुसी रो रहे हो। आपने ओही बात फरमाई है मेरे यार ए जेड़े दिल दी ए गम जेड़ा है ए जुदाई बेटे दी जुदाई है, ए रोना रहमत दा रोना, रोना मना नहीं अपनी जबान चों वाह वैला करना मन है, अपनी जबान चों वाह वैला नहीं चूंकि मौत दा फैसला बरहक मेरे अल्लाह दा कानून ने। अगर बचना हुंदा ते आमिना दे लाल मौत तो बच जांदे। मेरे वीर कुल्लो नफ्सिन ज़ाइक़ातुल मौत, बंदे नू पता नहीं किस मौके ते किस टाइम मौत आ जाए, वक्त भी मुकर्रर नहीं, टाइम भी मुकर्रर नहीं, जगह भी पता नहीं किस मौके ते किस मुकाम ते जिस वक्त आ जाए मेरे अल्लाह दा कानून। इस वास्ते मेरे वीर हमेशा उस मौत नू याद रखो जिस दे मुतल्लिक मेरे महबूब फरमांदे ने लज़्ज़तां तोड़ देने वाले और गमां
سوار کر دینے والی ہمیشہ اس موت نو یاد رکھو میرے بابا شمسام نے گل سمجھائی بڑی قیمتی یہ دی مثال میں جی میں گھڑی چلدی چلدی رک جاندی ہے تے بابا جی شمسام رحمت اللہ علیہ نے ساڈی زندگی دی مثال اس گھڑی نال دے کے فرما رہے اپنا انداز نے سمجھاون دا آندے نے گھڑی چلدی چلدی رک جانی جدوں چابی عمراں دی مک جانی تیرے کام او لکھے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں جدوں گولی موت والی سینے تے ٹھک جانی سنجے محل تے ماڑیاں چھڑنے نے سنجے محل تے ایک ایک گل تے غور کرنا سنجے محل تے ماڑیاں چھڑنے نے چنڈے وچ اوجاڑاں جا گڈنے نے دودھ مکھنی پلیوں بلواناں تک ملکانوں جب سک جانی چاچے تائے بھی رومن پین سورے سالے بھی بودیاں کھومن پین بھائی آکھن آج ساڈے باں پج گئی بھائی آکھن آج ساڈے باں پج گئی کمر بڑھڑے باپ دی جھک جانی جیڑی بیوی تیرے سارتے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے آج لاش نو ویکھ کے رون لگی آج حال علی رام آج حال فقیران جیڑی محمل اور مخمل وال تھوک دیم سونے چاندیاں پراں لا سٹ دیم آج لیراں حال فقیران آج لیراں حال فقیران جڑے بچیاں نو تو لاڈ کراندا رہیاں سونے سونے کپڑے سیلے پواندا رہیاں آج گلیاں وچ روندے نے آج آس مک گئی جاس مک گئی اللہ سن موت دی ہمیشہ فکر اور تیاری توفیق نصیب فرما دے پھر اس تو بعد مرحلہ آنا ہے اور حالت مرحلہ آنا ہے اس تو بعد میرے ویر بندے تے قبر والا آنا ہے اور موت سختی والا آنا ہے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہمیشہ موت سختی تو پناہ منگی ہے اور اپنے صحابہ نو بھی تعلیم دیتی اللہ جے موت میں اسلام دی والے تے موت ایمان والی عطا فرما دے میرے ویر انسان بڑی کم بڑی پل اندر پہ آئے تیری انہا سخت ہو گئے ہیں ساڑھے گناہاں دی وجہ تو تیری انہا سخت ہو گئے ہیں آج فکر آخر دی بات کوئی کرنوا سے بھی تیار نہیں کوئی فکر آخر دی بات سنوا سے تیار نہیں موت دا ذکر کوئی سنوا سے تیار نہیں موت دا ذکر کرنوا سے تیار نہیں کیونکہ ساڑھے
साडे गुनाहां ते इन्नियां साडे दिलां ते गुनाहां ते इन्नियां मैलां चढ़ चुकियां ने साडे गुनाहां दी वजह तों सूद खान दी वजह तों गुनाह ज़ना करन दी वजह तों नाफरमानियां दी वजह तो साडे दिल ही मुर्दा हो गए साडे दिल ही सिया हो गए इस बंदे नू मौत दी बादशी नहीं लगदी इस बंदे नू पता नहीं मैं कब्र अंदर जाना है मेरे पास आना है मेरे पास मैं अल्लाह दे सामने जाना है मेरे पास मौत वाला फरीता आना है यकीन जानो ये वक्त बड़ा ही सख्ती वाला टाइम है आ फरमांदे ने जेड़े मोमन दी मौत इंज एवें मौत आंदी है ये मेरे प्यारे महबूब फरमांदे ने मोमन दी मौत एवें जिवें पानी दा मशकीज़ा भरिया होवे ओनू पानी उल्ट दिता जावे जिवें सुकून नाल पानी गिर जांदा है एवें इंसान मोमन दी मौत निकल जांदी जान निकल जांदी है और मेरे वीर जेड़ा काफिर जालम दे नाफरमान हुंदा है मेरे नबी ने मिसाल दे के फरमाया ओदी मिसाल एवें जिवें बेरी दे कंडे होवन और रेशम दा नरम तरीन कपड़ा होवे उस बेरी दे कंडे छापियां दे सुटिया जावे उन एक तरफों खिंचिया जावे जिवें हर जगह तो कपड़ा फड़दा एवें काफिर जालम दी हर पूरे जिस्म विच एवें जान निकलदी है और इन्ना सख्ती वाला टाइम है हमेशा दुआ करो अल्लाह जे मौत आवे अल्लाह सलामती वाली मौत आता अल्लाह मरना दे सामने न मौत की फिक्र मरना दे सामने अल्लाह सानू हमेशा अल्लाह दी रहमत नाल ईमान वाली इस्लाम दी वाली मौत नसीब फरमा दे ए जुदाइयां ते पैणियां ही पैणियां ने जे जगां दे पीर बाकी नहीं दे बाकी कौन ने हज़रत फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा बयान फरमांदियां ने मेरे अब्बा जी नू बड़ा बुखार है सारे कायनात दे नबी नू बुखार हो गया है फिर एक दिन 14 दिन बुखार मेरे नबी नू रहा है इन्ना सख्त बुखार है ते इन्ना सख्त जिस्म इन्ना गर्म है इन्ना सख्त बुखार है कदी मेरे महबूब अपने पाँव अगे कर देने कदी अपने पाँव नू कट्ठियां कर देने असी 7 मशकीज़ियां दा कुएं दा पानी ले आके मैं अपने अब्बा जी दे पास रखे हैं इंज करके अब मैं अपने नबी दे अपने अब्बा जी दे सर ते लानियां शायद थोड़ा जा ठंडा हो जाए अचानक कदी मेरे महबूब नू बेहोशी हो जाती है इन्नी देर नू दरवाजा खड़के आन वाले इज़राइल बैर खड़े ने जबरील मेरे महबूब दे कोल आके बैठ जाते ने अल्लाह फरमांदे जा मेरे जबरील मेरे महबूब नू कह दे अगर मेरे कोल आना पसंद कर दे और जो कुछ मेरे कोल है उन्होंने पसंद कर दे फिर मौत भी जरूरी है मेरे वीर दसना चाह रहे दरवाजा इज़राइल ने खटकाया फातिमा फरमांदियां ने आन वाले ये समझ गईयां शायद कोई अराबी आया या सहाबी आया ते थोड़ी देर तो बाद मेरे महबूब ने होश संभाली ते फातिमा फरमांदियां ने ए अब्बा जी बैर कोई अराबी आया या सहाबी तुहाडी इयादत करने वास्ते आया आ फरमांदे ने मेरी फातिमा मैनू हुणे आके जबरील ने दस्या बाहर इज़राइल आया वो आया जिस दरवाजे ते आ जाए खाली नहीं जांदा जिस दरवाजे ते आ जाए वो खाली मुड़ के नहीं जांदा वो इस वास्ते मौत ऐसी है नहीं मौत नहीं वेंदी एदी वालिदा नू एदे बेटे दियां ज़रूरतां ने एक बुढ़ी मां है ते बुढ़ा बाप है एक कोई उनका सहारा बेटा है मां भी कमज़ोर हो गई है बेटा भी कमज़ोर हो गया है माँ और बाप दोनों कमज़ोर हो गए ने ते बेटा जवान हो गया माँ बाप दियां सोचां ने बेड़ा
جوان ہو گیا لیکن میرے ویر اللہ دا او حکم آ گیا تے بیٹے دے حکم آ گیا باپ ایک جگہ دے بہ کے کہندے او بیٹیا میں کئیاں والدین نو سنے نالے رو رن نالے کہہ رہے او بیٹیا میں بڑھا ہو گیا جان دیاں واریاں میریاں سی جا تو رہے ہیں ماں روندیاں میرے بیٹیا تیرے سہاریاں دی مینوں بڑی ضرورت سی لیکن میرے اللہ دا فیصلہ ہے کل من علیہا فان آپ فرماندے نے بیٹی پیارے دل دان ٹکڑا ایران بھی نہیں اے یتیم جو کرداں بالام اج کرن تو سانو آیا بیٹی پیاری اج حسن حسین آیان میں تھوں جدا قرآن آیا بیٹی پیاری تینوں مینوں اج وکھ بٹھاون آیا آباد کو نندا قبراں تے شہر گراں اجاڑے میرے ویر پھر وقت آنے پھر اس قبر اندر جانے میں شاڑ کر فکر آخری بات کرنا جو ہر وقت بندے تے آنے موت آئی پھر قبر اندر جانے تے قبر بندے نو دیکھ دے اندر کئی دفعہ بلا کے کہہ رہی ہے او زمین دے چلن والے او اپنی مرضیاں من مانیاں کرنے والے ایک وقت آنا تو کلا میری قبر اندر آنا میرے پیٹ اندر تو آنا سنبھال کے چل رام نہ چل سکون نہ چل میرے ویر اج کسے بندے نو اپنی قبر یاد نہیں جے ظلم دے لگے تے ظلم کیتی جا رہے آئے جے حرام کھاندہ ہے حرام ہی کھائی جا رہے ہیں جے زیادی لگے زیادیاں کیتے جا رہے ہیں اس بندے نو اپنی قبر یاد نہیں میرے ویر قبر اینا اچھا اور اینا اہم معاول ہے جس قبر نے بڑے بڑے صحابہ نو ہی روا دیتا ہے ایک دن میں نو یاد آیا حضرت عثمان رضی اللہ تعالی سب قید رضی اللہ تعالی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک قبر تے کھڑے نے تے زاروں کے تاروئے جا رہنے قبر تے کھڑے نے تے زاروں کے تاروئے جا رہنے اس قبر نو یاد کر کے روئے جا رہنے کون میرا عثمان عثمان قبر نوے کے روئی جا رہے جنوں کائنات دے پیارے محبوب نے جس نبی دی زبان میں چوہا کو دلاوا کچھ نکل دا نہیں اس نبی فرماندے نے عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان میرا جلدی عثمان عثمان میرا جلدی عثمان لیکن قبر دے کے روئی جا رہنے ساتھی کہ عثمان تینوں کی بن گیا تو اینا کیوں پریشان قبر دے کے کیوں اینا رو رہے ہیں میرے عثمان دا سوال میرے عثمان دی بات غور نہ سن لے آجے اس ایس مقام دے آنے والوں میرے نوجوان میرے بزرگوں اس مسجد توحید رونق بخشنے والوں میرے عثمان دی بات غور نہ سن لے آجے جو عثمان فرماندے نے کہن والے ایک قبر جڑی ہے سب تو پہلی کاٹی ہے جڑے تے بندہ کامیاب ہو گیا وہ اگے بھی کامیاب ہو گیا اللہ میری سب دی اللہ ساڑی قبر روشن فرما دے اللہ بلا تے قبر اپنی زبان جے ہر راز کہن دیئے اللہ والے بات سمجھائیے تے قبر کی کہن دیئے قبر کہن دیئے میں گر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آویں اوہ
قبر نو بھولن والے آ اپنی موت نو بھول جان والے آن اے قبر دا کہنا ہے قبر دی بولیے قبر دا پیغام ہے میں گھر تنہا اکلا تے ساتھی کوئی لے آویں میں وچ سپ اٹھوے زہری بے بندر آنکھ نہ آویں دیوا بال لے آویں اوتھوں میں وچ بہت ہنیرا میں وچ فرش فروش نہ کوئی میں وچ فرش فروش نہ کوئی فرش بناویں میرا حضرت قیام قبر دا ساتھی تے پڑھن قرآن پہچانو دیون مال اللہ دے کارن اللہ دیون مال اللہ دے کارن تے خرچ قبر دا پائی پڑھن نماز تہجد راتی پڑھن نماز تہجد راتی تے دیوائے روشنائی قرآن پڑھن دے نال اللہ قبر وچ سکون عطا فرمان گے مینوں حدیث یاد آئی پیارے محبوب فرماندے نے سورہ ملک جو پڑھنے والا ہے اے شادی نماز صبح اللہ سب نصیب فرما دے رحمتاں والا ٹائم میں اللہ دی رحمتاں ہو رہیاں نے آمین کہہ دو پیارے محبوب فرماندے نے رات نو اے شادی ٹائم دے جڑا بندہ سورہ ملک دی تلاوت کردا اور سورہ سجدہ دی تلاوت کردا ہے آپ فرماندے نے اس بندے نو قبر دا عذاب تو سورہ ملک محفوظ کر لوے گی اللہ تلاوت دی توفیق نصیب فرما دے پھر اس تو بعد اگلا مرحلہ آنا ہے وہ اس تو بھی بڑا مشکل مسئلہ ہے موت بھی بڑا مشکل ہے اور جان کنن دا بڑا مشکل ٹائم ہے قبر اس تو بڑی مشکل کاٹی ہے اس تو بعد قبر وچوں میدان معاشر وچ جان ہے وہ اس تو بھی بڑا سخت ترین موقع ہے اور قرآن سنو حشر دی بات ہو جائے اللہ فرماندے یا ایوہ الناس اتقوا ربکم اے لوگو اللہ کولوں ڈر جاؤ میرے حشر دی بات ہو رہی ہے اس تو بعد اس فکر آخر دینا بات جاری ہے تے اللہ دا قرآن کہندا ہے یا ایوہ الناس اتقوا ربکم اللہ میری قوم کو قرآن پڑھنے والا بنا دے اللہ ترجمے نہ قرآن پڑھن توفیق نصیب فرمائے سورہ حج جے تے فکر آخر دے اللہ فرما رہے نے یا ایوہ الناس اتقوا ربکم اے لوگو اللہ کولو ڈر جاؤ ان زلزلۃ الساعۃ شیء عظیم بے شک قیامت دا زلزلہ قیامت دا پچال بڑی چیز ہے اللہ اکبر کنا سکتے قرآن کہندہ یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید اور وہ ایسا دن جڑے دن دودھ پلان والی اپنے بچے نو بھول جائے گی اپنی ماں
ایسا وقت آنے والا ہے اپنی ماں اپنے دودھ پیندے بچے نو ہی بھول جائے گی وہ تارن جنہاں دے ماں دے پیٹ اندر بچے نے حمل والیاں دے حمل ہی گر جان گے قیامت دا زلزلہ اتنا سخت ترین نے ماں اپنے بچے نو بھول جائے گی حمل والیاں دے حمل ہی گر جان گے وَتَرَى النَّاسُ سُكَارَى وَتَرَى النَّاسَ سُكَارَى لوگ بے ہوشی دی حالت اندر ہوں گے وَمَا هُمْ بِسُكَارَى ایویں لگن گے جویں بد ہوش نے مد ہوش بنے ہوئے نے حقیقت وچ بے ہوش نہیں قیامت دا زلزلہ ہی اتنا بڑا ہے جدی وجہ تو ہر بندہ ایویں لگدا ہے جویں اس بندے دے ہوش ہی گم ہو گئے نے میرے ویر او وقت بھی آنے والا ہے میرے محبوب اس ٹائم دے متعلق بیان فرماندے نے اے شام اس وقت نو یاد کرو جدوں زمین ہلن لگ جائے گی اور اللہ دے سامنے اس حالت وچ لوگ کھڑے ہون گے جویں پہلے حال وچ بندہ پیدا ہوندا ہے او دے جسم وچ کسے قسم دا کوئی کپڑا نہیں ہوئے گا جدوں قبر چوں کھڑیاں ہون گے اور سارے لوگ برہنہ ہون گے ماں شام صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے سونے کیا اس وقت کوئی بندہ کسے دیکھے گا آپ فرماندے نے ایشا اس وقت بندے نو ہر بندے نو اپنی پئی ہوئے گی کسے بندے نو ویکھن دی جرت نہیں کر سکے گا ہر بندہ رب نفسی کہہ رہا ہوئے گا میرے ویر او وقت بھی آنے والا ہے پھر میرے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا وہ وقت آنا ہے جس وقت ایسا سختی والا ٹائم ہے جس وقت ہر بندہ نہیں ہر مومن بھی پریشان ہوئے گا اور ہر کافر ظالم پریشان ہوئے گا رو رہا ہوئے گا پریشان ہوئے گا اینا ہوئے گا قرآن کے اندر کہ کافر بھی رو رہے ہوں گے اور کافر ظالم بھی رو رہے ہوں گے کہ انہیں پریشان ہوں گے انہاں دی پریشانی دا حال اچھا 14واں سپارہ شروع جے ربما یود الذین کفروا لو کانوا مسلمین ربما ایک ایت غور کرے آجے 14واں سپارہ شروع تے اللہ فرما رہے ہیں ربما یود الذین کفروا لو کانوا مسلمین جدوں کافری وچاد کرنگے لو کانوا مسلمین جدوں مشرک کہنگے لو کانوا مسلمین میرے ویر ٹھنڈے دل نال سوچو اس بات نو جدوں اگ نو پوجن والے بھی کہنگے لو کانوا مسلمین اے کاش اسی مسلمان ہوندے اگ دے پجاری بھی کہنگے اے کاش اسی مسلمان ہوندے یہودی بھی کہنگے اے کاش اسی مسلمان ہوندے عیسائی بھی کہنگے اے کاش اسی مسلمان ہوندے ہر بندہ رو رہا ہوئے گا لو کانوا مسلمین لو کانوا مسلمین آئے کاش افسوس اسی بھی مسلمان ہوندے میرے ویر اے تے کافر ظالم بول رہے نے نبیاں دی فرتن دس دے کافر بھی رو رہے خاص کر رہے میں سارے جہاں تو قیمتی ہستیاں دی بات کر دے اللہ دے نبی بھی رو رہے ہوں گے حضرت آدم رب نفسی کہہ رہے میرے ویر حضرت نو نبی رب نفسی کہہ رہے اللہ ہائے میری جان حضرت آدم ہی کہہ رہے
رب نفسی، حضرت نوح نبی کہہ رہے ہیں رب نفسی، موسیٰ کلیم اللہ کہہ رہے ہیں رب نفسی، ایک ہی میرے پیغمبر نے جو کہیں گے رب امتی۔ اللہ اکبر اللہ۔ بات ہو رہی ہے میرے ویر، آخر دی بات ہو رہی ہے، آخر دے ٹائم کتنے مشکل نے اور کتنے حالات نے، اور میں اس بار اللہ اعلان فرما رہے ہیں اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارها بأن ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ قرآن پڑھنے والو اذا زلزلت الارض زلزالہا، اس وقت نو یاد کرو جدوں زمین نو زور زور کے جھٹکے لگنے شروع جان گے، میرے ویر انج کر کے لوگ آرام نہ بیٹھے ہون گے، اچانک زمین نو جھٹکے لگنے شروع جان گے، وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، جڑے زمین نے ہون تک جو زمین دے نیچے پیا ہوئے ہیں وہ زمین پھٹ کے باہر پھینک دے گی، جن میں حضرت آدم علیہ السلام تو ہون تک جو کچھ زمین دے تھلے زمین باہر پھینک دے گی، انسان سو نہ بولے گا وقال الانسان، انسان ماریا ماریا پھر رہا ہوئے گا، ہر بندہ غم اندر پریشان ہوئے گا، اے زمین نو کی بن گیا، وقال الانسان ما لہا، اے زمین نو کی بن گیا، یومئذ تحدث اخبارہا، جنیاں خبراں زمین دیاں نے ساریاں زمین بیان کر دے گی، بِأَنَّ رَبَّكَ أَوْحَى لَهَا يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ أَشْتَاتًا لِيُرَوْا أَعْمَالَهُمْ، لوگ مختلف حالتاں وچ ہون گے، میرے ویر جدوں نکل گے اینا سختی والا دن ہوئے گا، جڑا سورج ایک میل دے قریب آ جائے گا اور زمین اینی سخت انج بن جائے گی، یہ زمین تانبے دی بن جائے گی، اور آگ دی تیزی دی وجہ تو لوگ ایمیں اڈن گے ایمیں پڑکن دے جی میں کڑائی وچ چنے پج دینے۔ اللہ ایتھے بس نہیں کہ لوگاں اپنے گناہاں دی وجہ دوں جدو قبر تو نکل کے جان گے، لوگاں دیاں مختلف حالتاں ہون گیاں، کوئی لوگ پیدل چل کے جا رہے ہون گے اور کئی لوگ سواریاں دے چل کے جا رہے ہون گے، کوئی ایسے بھی بد نصیب ہون گے کہ قبر جو کھڑیا ہون گے تے انیاں کھڑیا ہون گے اور زمین دے ڈگ دے جا رہے ہون گے۔ اللہ اے کون بد نصیب نے، اے رومن گے اے کون بد نصیب نے، ایک آنکھا کھن گے اللہ اسیں تے دیکھن والے آج انا کیوں گے دائی، اللہ فرمان گے اے او وقت اے تسی میرے ذکر نو بلا دیتا، تسی میں نو بلا دیتا جے میں توانو بلا دیتا ہے۔ ایتھے بس نہیں قرآن کہندہ ہے فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، کسے بندے نے ایک ذرے دے برابر بھی نیکی کیتی ہوئے گی، کسے مقام دے کیتے کسے جگہ دے کیتی ہوئے گی، اللہ اس نو اے بھی نیکی وخا دیں گے۔ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، او ایڈیاں وڈیاں ظلم زیادتیاں کرنے والوں رب دا قرآن پڑھ لے آجے ایک ذرے دے برابر کسے نے برائی کیتی ہوئے گی، اللہ وہ بھی سامنے کر دیں گے۔ ایک دفعہ میرے محبوب اپنے
اپنے صحابہ نو بڑا دردناک خطبہ شاہ فرماندے نے. آپ فرماندے نے میرے صحابہ اس حال وچ نہ میرے سامنے آیا جے کسے بندے نے اونٹ چوری کیتا ہوئے اپنے اونٹ نو اپنے موڑیاں تے اٹھایا ہوئے گا اور اونٹ بل بلاتا ہویا آ رہا ہوئے گا. اے بندہ چیخو پکار کر دیا ہویا آ رہا ہوئے گا. اے میرے سونے محبوب میری مدد فرما دے اس وقت میں او دے کام نہیں آواں گا. پھر میرے محبوب فرماندے نے ایسے حال وچ بندہ میرے اللہ سامنے نہ جائے. اس بندے نے گائے چوری کیتی ہوئے تے گائے اپنے موڑے دے اٹھایا ہویا. دسن دا مقصد کی ہے کوئی ایسی چیز نہیں جن نے کسی دا مال ہڑپ کیتا ہے کسی دی زمین دے قبضہ کیتا ہے مال دھوکے نہ کھا گیا. اے سب کچھ میرے ویر اپنے سر تے پار اٹھائے. اور ایتھے پاس نہیں دوسری سورہ سن اللہ فرماندے نے القاریہ القاریہ. دھیان نہ سنیا دل لگا کے سنیا جے القاریہ القاریہ. اللہ دے نبی اس قرآن دی آیت تلاوت کر رہے نے صحابہ رو رہے نے. آپ فرماندے نے القاریہ القاریہ وما ادراک القاریہ. کھڑ کھڑانے والے اسی کی جان دیو کہ کھڑ کھڑانے والے کون نے. فرمایا یوم یکون الناس کالفراش المبثوث. لوگ مختلف حالتوں میں چون گے وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ. بڑے بڑے وڈے پہاڑ نے ایویں ہو جان گے جویں تنبی ہوئی روئی ہوندی ہے. میرے ویر اے وقت آنا ہے پھر صحابوں کے تاب دا ٹائم آنا ہے. وہ بندے دو قسم دے بندے ہون گے کئی ایسے خوش نصیب ہون گے جنہاں نو اللہ ساری زندگی دے جڑے نامہ مال نے اللہ سجے ہاتھ میں جنہوں خوش نصیباں نو عطا فرمان گے. اللہ ساری زندگی دے حساب و کتاب نا ایک بندہ خوش نصیب ہے انہوں ساری زندگی دا نامہ مال جو کچھ لکھا رہے ہیں نا لکھیا جا رہا ہے سب نو پتہ ہے. اے پوری زندگی دی کتاب ایک خوش نصیب نو سجے ہاتھ وچ ملنی ہے دوسرے بد نصیب نو کھبے ہاتھ وچ ملنی ہے. اے بھی قرآن نقشہ بیان فرمایا ہے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ. جس بندے نو کتاب سجے ہاتھ وچ مل گئی خوش ہوندا پھرے گا انی ظننت انی ملاقٍ حسابیا. اے کہے گا میں نو یقین سی میں نو گمان سی میں نو خیال سی یہ سائلی دا حساب و کتاب ایک وقت آنے او ہونے آج میں نو مل گیا ہے. پھر کہے گا فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ. اے بندہ خوش ہوندہ پھرے گا فی جنّةٍ عالیہ. اللہ بلند جنت عطا فرمائے گا. دوسرا بندہ بد نصیب وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ. جس بندے نو کھبے ہاتھ وچ نامہ مال مل گیا اے روے گا کہے گا کی فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ. آئے افسوس میں نو کتاب نہ مل دی. اس کتاب وچ ہر وقت اندھیرے روشنی جو گناہ کیتے نے سارے سامنے میرے پہنے نالے رو رہا ہوئے گا آکھے گا وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَا. میں نو ایسے مشکل حساب دا کوئی نہیں سی پتا. یقیناً آئے گا وہ وقت جب بائی سے جدا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ شوہر کی ہوگی. وہ ایسی روب کی جگہ ہے دربار الہی میں ہزاروں سر بلندوں کا سر جھکا ہوگا.
تپش ہوگی بہت اس دن ڈوب جائیں گے پسینوں میں سوا نیزے پہ یہ سورج حرارت ڈالتا ہوگا خدا بیٹھے گا جس دم عرش کی کرسی پہ معاشر میں وہ دن یوم سزا ہوگا وہ دن یوم جزا ہوگا آخری بات غور نہ سن لے آسے میرے ویر میں عرض کر رہے ہیں ایسا کی دینے جتھے نبی بھی ڈور رہے ہومن گے اللہ جتھے نبی بھی ڈور رہے ہومن گے نبی دے امتی اپنے اپنے نبی وال جان گے حضرت آدم وال جان گے جواب مل جائے گا رب نفسی کہہ رہے ہون گے حضرت نوح وال جان گے جواب مل جائے گا موسیٰ نبی وال جان گے جواب مل جائے گا اپنے اب نبی وال جان گے جواب مل جائے گا ہر کہندے نے ہر نبی دی زبان دے بولے آج اسی کچھ نہیں کر سکتے آج اسی سفارش نہیں کر سکتے آج اللہ بڑے غصے اندر نے آج تک انہیں غصے وچ نہیں ہوئے جنہیں آج غصے اندر نے میرے ویر اس اللہ فرمان گے این الجبارون این القہارون او جبار لوگ انہیں میری زمین دے حکمرانیاں کرنے والے میری زمین دے بدماشیاں کرنے والے این الجبارون کتھے نے وہ جبار لوگ کتھے نے وہ بڑے لوگ پھر آپ سارے خموش نے اللہ خود ہی کہیں گے آنا قہار اللہ دے نبی منان گے اب سارے مل کے میرے نبی کو آ جان گے اللہ دے نبی منان گے کیویں منان گے اللہ میرے نبی اللہ نو منان گے تے سجدے وچ پے کے منان گے اللہ میرے نبی سجدے اندر پہ جان گے اتنا لمحہ سجدہ کرن گے میرے محبوب فرماندے نے اللہ دے نبی بیان فرماندے نے جدوں لوگ میرے کول آن گے پھر میں سجدے وچ پہ جاواں گا تے میں اللہ دی او تعریف کراں گا اللہ مینوں او کلمے یاد کرواون گے جڑے اج مینوں وی یاد کوئی نہیں اللہ مینوں او کلمے یاد کروان گے میں سجدے اندر اس امت دی خاطر رو رو کے سجدے پہ آواں گا اللہ فرماندے جا میرے محبوب سارا اٹھا لے آج تو منگی جاویں گا میں تینوں دتی جاواں گا تو میرے کو منگی جا میں دیتی جاواں گا آپ فرمان گے اللہ سونے میری امت دے حساب لے لے پتہ چلے میرے نبی سارے نبیاں دے سردار نے کیڑی صفت سناواں اے آخری صفت میرے محبوب دیے جے اللہ نو منان گے تے سجدے وچ پے پے کے منان گے میرے ویر تو بھی سجدہ کر لے سجدہ اللہ نو بڑا پیار سجدے وچ پے کے جھک جا سجدے وچ پے کے اللہ دے سامنے جھک جا اے چاند دن دی زندگی چاند دن دے میلے نے میرے ویر چاند دن دی زندگی بھروسہ جوانیاں دے کرنا کدی مالا مربیاں دے کرنا کدے کوٹھیاں دے کرنا میرے ویر اس مال کوٹھیاں نے پتہ نہیں کل کم آنے کے نہیں آنا اس صلح دی خاطر ظلم زیادتیاں کرنا کل پتہ نہیں نہ قبر تے جانا کہ نہیں جانا میرے نبی اللہ نو منان گے سجدے چے پے پے کے منان گے میں اس نبی دی صفت بیان کر کے اپنی گل مکا دیواں میرے ایک اللہ والے نے بڑی پیاری میں پیارے محبوب دی کیڑی کیڑی بات کیڑی کیڑی خوبی بیان کراں آندے نے کی میں سونے دی صفتاں سناواں میں سونے دیاں کی صفتاں سناواں محمد تو لکھوار قربان جاواں آخری بات غور نہ سن لے آجے میں سونے دیاں کی صفتاں سناواں محمد تو لکھوار قربان جاواں میں محمد تو لکھوار قربان جاواں نہیں ہوندہ کوئی ثانی پورے جہانا نہیں ہوندہ کوئی ثانی پورے جہانا
محمد نو کہندے نے رحم جہانا محمد نو کہندے نے رحم جہانا محمد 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 پکاوندا چلا جا اے دنیا سمندر اے دنیا سمندر مہانا محمد اللہ اے دنیا سمندر مہانا محمد محمد دا دیوانہ سارا زمانہ محمد دا پروانہ سارا زمانہ محمد محمد پکارن زبانہ محمد محمد پکارن زبانہ محمد دا بن جائے جس پار جانا محمد دا بن جائے جس پار جانا اے دنیا چند دن دی حیاتی اے دنیا چند دن دی حیاتی کر نبی دی عطات اے دنیا چند دن دی حیاتی کر نبی دی عطات گل مکدی مقاماں کر نبی دی عطات گل مکدی مقاماں کر نبی دی عطات گل مکدی مقاماں میں سونے دیاں کی صفتاں سناواں میں سونے دیاں کی صفتاں سناواں محمد تو لکھوار قربان جاواں محمد جیا جمنا نہ ماواں محمد جیا کسے جمنا نہ ماواں میں کی سونے دیاں صفتاں سناواں محمد تو لکھوار قربان جاواں وآخر دعوانا الحمدللہ.